خفیہ اداریاں دی مداخلت، اسلام آباد ہائی کورٹ دے چھ ججز دا جوڈیشل کونسل نوں خط۔ اسلام آباد ہائی کورٹ دے ججز نے جسٹس ریٹائرڈ شوکت عزیز صدیقی دے 2018 وچ لائے گئے الزامات دی تحقیقات کران دی مکمل حمایت کر دتی۔ خط جسٹس محسن اختر کیانی، جسٹس طارق محمود جہانگیری، جسٹس بابر ستار، جسٹس سردار اعجاز اسحاق، جسٹس ارباب محمد طاہر تے جسٹس ثمن رفعت امتیاز دی جانب توں لکھیا گیا۔ خط دے مطابق جسٹس شوکت عزیز صدیقی نوں انٹیلی جنس ادارے دی مداخلت دا دسن تے 11 اکتوبر 2018 نوں عہدے توں برطرف کیتا گیا۔ ججز نے موقف اپنایا کہ سپریم کورٹ نے 22 مارچ دے فیصلے وچ جسٹس شوکت صدیقی دی برطرفی نوں غلط قرار دتا تے ایہناں نوں ریٹائرڈ جج کہیا۔ اس لئی جسٹس ریٹائرڈ شوکت عزیز صدیقی نے کہیا ہے کہ ایہناں دے عائد کردہ الزامات دی تحقیقات ہونیاں چاہیدیاں نیں۔ ججز نے کہیا ہے کہ اسی جسٹس ریٹائرڈ شوکت عزیز صدیقی دے تحقیقات کران دے موقف دی مکمل حمایت کردے ہاں۔ ججز دے خط توں بعد عمران خان دے خلاف فیصلیاں دی قانونی حیثیت ختم ہو گئی۔ اسلام آباد وچ پی ٹی I دے رہنماواں عمر ایوب تے سیکرٹری اطلاعات رؤف حسن دے نال پریس کانفرنس وچ خطاب کردے ہوئے chairman P T I barrister گوہر نے کہیا ہے کہ اسلام آباد ہائی کورٹ دے چھ ججز نے سپریم جوڈیشل کونسل نوں خط لکھیا۔ جج صاحبان نے پہلی وار ایسا خط لکھیا ہے۔ بیرسٹر گوہر دا مزید کہنا سی کہ جج صاحبان نوں دباؤ تے لایا گیا، مداخلت توں مقصد من پسند فیصلے کروانا سی۔ جج صاحبان دی برداشت ختم ہو گئی ہے، پوری قوم ججز دے نال کھڑی ہے۔ وزیر اعظم دی زیر صدارت سیکیورٹی صورتحال تے ہنگامی اجلاس، آرمی چیف وی شریک۔ ذرائع دے مطابق اجلاس وچ وفاقی وزراء تے آرمی چیف سمیت سیکیورٹی ایجنسیز دے سربراہان، آئی جیز تے دیگر متعلقہ حکام وی شریک۔ ذرائع دا دسنا ہے کہ اجلاس وچ پاکستان وچ کم کرن والی چینی باشندیاں دی سیکیورٹی تے متعلق امور تے غور کیتا جا رہیا ہے۔ اجلاس وچ سیکیورٹی آڈٹ وی کیتا۔ واضح رہوے کہ گزشتہ روز خیبر پختونخوا دے ضلع شانگلہ دے علاقے بشام وچ خودکش حملہ آور نے بارود توں بھری گڈی چینی انجینئرز دی گڈی نال ٹکرا دتی، جس دے نتیجے وچ خاتون سمیت پنج چینی باشندے، گڈی دا ڈرائیور جاں بحق ہو گئے سی۔ وزیر اعظم نے پیٹرولیم مصنوعات تے دیگر اشیاء دی سمگلنگ دا نوٹس لے لتا۔ ذرائع دے مطابق وزیر اعظم نے وزارت داخلہ، توانائی تے صنعت و پیداوار دے متعلق حکام نوں وزیر اعظم آفس طلب کر لتا، جس دے وچ حکام نوں ایکشن پلان نال لان دا وی ہدایت دتی گئی۔ ذرائع دا کہنا ہے کہ اجلاس وچ سمگلنگ نوں کنٹرول کرن لئی وزارت داخلہ نوں اہم ٹاسک دتے جان دا امکان ہے، جدکہ ملک بھر وچ سمگلنگ دی روک تھام لئی کریک ڈاؤن we شروع دوبارہ کرن دا امکان ہے۔